اللہ قاری عبدالحفیظ صاحب فیصلہ آبادی اللہ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنا فرماندے نے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں اج چن خوشی دا چڑیا نی نبی قدم مدینے تریا نی اج چن خوشی دا چڑیا نی نبی قدم مدینے تریا نی اج شہر مدینہ ٹھریا نی واہ رون کا شہر بازار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جد جان نبی تو وار دیاں نبی پاک مدینے آئے نی اللہ رحمت می برسائے نی رب سونے چانن لائے نی بوندا برسیاں باغ بہار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں آیا پیر حقانی نی مائی آمنہ دا دل جانی نی جبریل جس دا دربانی نی اسی گولیاں نبی سردار دیاں میرے آقا علیہ السلام مدینے چ داخل ہوندے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی اونٹنی جیڑی ہے سارے امیر لوگ نے کوئی تحفہ پیش کردا ہے ہر بندے دا دل چاہندا ہے کہ آقا میرے گھر آن میرے گھر ٹھہرن بڑے بڑے عمراء نے مدینے جنہ تیاری کی تھی تے ایک غریب جہا آدمی ہے ابو ایوب انصاری تو دی بیوی آندی ہے اللہ علیہ تو بھی کوئی تیاری کر لینی سی تینوں پتہ ہی کو نہیں آج پوری کائنات دا سردار آیا تے تو گھر بہ رہے ہیں تے ابو ایوب انصاری آندے نے اللہ علیہ جے تے انہوں مالدارہ نہ پیارے تے پھر تے ساڑھی واری نہیں ہونی تے جے انہوں غریبہ نہ پیارے تے پھر ساڑھے تو علاوہ مدینے غریب ہی کو نہیں ہر گھر آپ تیاری کی تھی ایسی کل امیران کرن امید اجے میں گھر آون روشن بدر منیران سی مسکین ایوب انصاری بھی مقبول ربانا اس جیانا وچ مدینے آجز ہور نمانا کپڑا انن کار ہمیشہ اس محبوب غفاری ادبوں اس دی خدمت اندر بیوی عرض گزاری تے کی آندی ہے وے شوقوں شہر مدینے اندر وے ابو ایوب ہے وے شوقوں شہر مدینے اندر عجب تیاری ہوئی صد افسوس تیرے دل اندر فکر خیال نہ کوئی ابو ایوب کی اندنے زار ہوئے تے زور لگاواں تے شان شنگار وکھاواں نہیں تے میرے تائیں مکدی گل مکاواں نہیں تے میں تیرے تائیں مکدی گل مکاواں جے اتھے دولت زار منظوری تے ساڑھے بعد سانو نہیں ٹوئی جے او شاہ مسکینہ تے وے راضی تے ساڑھے باج نہ کوئی